السلام علیکم۔ ساڈے پاسپورٹ نوں پوری دنیا تے نفرت دیاں نگاہواں نال ویکھیا جاندا اے۔ اوہ کیوں؟ ایتھوں عمرہ کرن جاندے نیں تے اوتھے جا کے منگدے نیں، سعودیہ سیر تے جاندے نیں تے اوتھے جا کے منگدے نیں۔ سعودیہ حکومت دا کہنا کہ حرم پاک دے وچوں جنے وی جیب کترے پھڑے جاندے نیں، اکثریت نال زیادہ پاکستانی ہوندے نیں۔ میں نا، اسی ہر گل دے وچ ایہہ آہنے آں بھئی ساڈے سیاستدان نہیں چنگے، ساڈے حکمران نہیں چنگے، ساڈے ادارے نہیں چنگے، ساڈی باہر عزت نہیں ہوندی، پر اپنے گریبان دے اندر اسی جھاک کے نہیں ویہندے۔ ایہہ باہر جا کے کی تہانوں حکمران بے عزت کردے نیں؟ منگن تے مجبور ایہہ کردے نیں پئے۔ او یار، کوئی حیا نوں ہتھ مارو۔ ساریاں توں زیادہ باہرلے ملکاں چ منگن والیاں پاکستانی عورتاں تے پاکستانی بندے نیں۔ او تسی محنت مزدوری نہیں کر سکدے، تسی لولھے لنگڑے جے، تسی منگدے جے۔ ہتھ کسے دے اگے کرنا تے بڑا وڈا جرم اے۔ ایہنوں تے کوئی چنگا سمجھیا نہیں جاندا، اسلام دے وچ وی نہیں چنگا سمجھیا جاندا۔ اسلام چ مدد کرن والے نوں چنگا سمجھیا جاندا، مدد لین والے نوں سمجھیا جاندا۔ تے تسی اوتھے جا کے منگ کے تے سانوں بے عزت کرواندے جے پئے۔ کیونکہ ساڈے پاکستانیاں نوں یورپ جان واسطے دادی دی عمر نال وی ویاہ کرنا پوے تے ایہہ کر لیندے نیں۔ ایہناں نوں اس گل عزت بے عزتی نال کوئی نہیں، بس ایہناں نوں ایہہ بھئی سانوں کوئی باہر لے جاوے۔ او کوئی حیا نوں ہتھ مارو تے کوئی غیرت دیاں گولیاں کھاؤ یار۔